حضرت حرام بن حوشب تابعین چنے آپ فرماتے نے میں ایک قبیلے دے ایک بستی پنڈ دے نال نہیں گزریا نال قبرستان سی قبرستان دے وچوں ایک بندہ کھوتے دی شکل اثر دے ٹائم نکلدا ہے جدوں اثر دی دیگر دی نماز دا ویلا ہوندا ہے وہ کھوتے دی شکل سر کھوتے دا ہے دھڑ بندے دا ہے اس شکل قبر تو باہر نکلدا ہے کھوتے وانگو ہین کے پھر قبر چ وڑ جاندا ہے میں نال پنڈ دے گیا اتے ایک مائی چرخا پی کتنی سی میں کیا مائی جی دسو ایک قبر کس بدبخت دی ہے جدا حشر پہ آندا ہے وہ کھوتے والی شکل بن جاتی ہے دھڑ جناب بندے دا پنڈا انسان دا ہے لیکن جناب وہ سر کھوتے والا بن جاتا ہے یہ کون انسان ہے انہیں آخیا پتر میرا ہی بیٹا سی جدو اثر دی نماز دا وقت آتا سی میں آدھی سا پترا شراب نہ پی نماز پڑھ لے یہ مینو آتا سی کھوتے وانگو ہینگ نہیں چپ کر جا رب نے نو قبر دے اندر ایویں دی سزا دیتی ہے جدو این ڈیگر دا ٹائم آتا ہے اس حال دے اندر قبروں باہر نکلدا ہے ہاں جی قبروں باہر نکل کے ہینگ کے پھر مر جاتا ہے پتہ نہیں رب نے کنی دیر سزا دینی ہے جی ویخ مسلمان والدین دے اگے بکواس بازی کرن دی سزا کنی عظیم ہے کنی سخت سزا رکھی ہے رب کریم نے اگر تم والدین دی فرما برداری کرے گا کئی گناہ ایسے نے جنہ تے رب والدین دی برکت نال پردے پا دے گا والدین دے حقوق سن سختی نال کہ اسلام نے دتے کی اسلام دے اندر تے ادب والدین دا ادب استاد دا ادب صحابہ دا ادب ولیاں دا ادب وڈیاں دا ادب ماں پیو دا اجنے نبی پاک دا ادب رسولاں دا ادب خدا دا ادب گھر دے کے ایتھے تے ادباں دی لین لگی پئی ہے حضرت سیدنا امام اعظم ابو حنیفہ رحمت اللہ علیہ آپ اپنے والدین واسطے دعا بعد کرتے سن تے استاد واسطے پہلو کرتے سن کسے عرض کیتی حضور ہے کیوں فرمایا اس واسطے کہ والدین نے اسمان تو زمین لیا ہے توجہ والدین نے آسمان تو زمین وال لیا ہے تو استاد نے رب دا دین پڑھا کے زمین تو آسمان وال لے گیا اکھے بے ادبا کبھی نہ تھی بڑی راجے جنا حضور منگے
منگے یا بہو تے دو ہی جہانی وانجے